الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان في يوسف وإخوته آيات للسائلين صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا شفيع المذنبين مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم ثم وداع عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم بندائے پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی
مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی، سنی امن نعرہ تکبیر و رسالت میزنم، دم سے ابو بکر و عمر عثمان و حیدر میزنم، قادری ام نعرہ یا غوث اعظم میزنم، دم سے شاہ احمد رضا خان قطب عالم میزنم۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم پیکر لطف و کرم بادشاہ نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم شہر یار ارم فخر بنی آدم تاجدار عرب و عجم وارث لوح و قلم احمد مجتبیٰ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرنے کے بعد قرآن پاک کے اندر اللہ تعالیٰ نے 1,00,000 انبیاء کرام علیہم السلام دے میلادات بیان فرمائے نے اشارتاً اور صراحتاً نام لے کے تقریباً 25-26 انبیاء علیہم السلام دے میلادات بیان فرمائے نے۔ انہاں دے وچوں ایک اللہ تعالیٰ دے بڑے حسین و جمیل خوبصورت تے بڑے سونے نبی حضرت سیدنا یوسف علیہ السلام نے، جنہ دے بارے اللہ تعالیٰ نے قرآن پاک دی سورت یوسف دے اندر ارشاد فرمایا ہے، لقد کان فی یوسف و اخوتہ آیات للسائلین، تحقیق حضرت سیدنا یوسف علیہ السلام اور انہاں دے بھائی حضرت بنیامین دی زندگی دے حالات دے اندر پوچھن والیاں دے واسطے سوال کرن والیاں دے واسطے عبرت اور سبق دیاں نشانیاں نے۔ جناب یوسف علیہ السلام دے قصے دے اندر حضرت یوسف علیہ السلام دے واقعات اور زندگی دے حالات دے اندر اور آپ دے بھائی حضرت بنیامین دے قصے
قصے دے اندر واقعات اور زندگی دے حالات دے اندر سوال کرنے والیاں دے واسطے پوچھ گچھ کرنے والیاں دے واسطے سبق اور عبرت دیاں نشانیاں نے۔ یہ واقعہ جنہوں قرآن پاک نے احسن القصص یعنی سارے قصیاں دے وچوں بڑا حسین اور بڑا پیارا بڑا احسن قصہ قرار دیتا ہے۔ اس قصے دے وچوں سنن والے اور پڑھن والے عبرت اور سبق دیاں نشانیاں حاصل کرتے ہیں، یعنی نصیحت حاصل کرتے ہیں کہ انہوں کے اتنے اس طرح کا وقت آیا سی اور سانوں بھی انہوں کے نقشے قدم تے چلنا چاہیے۔ اللہ تعالیٰ دے امتحانات برداشت کرنے چاہیے نے اور ہر حال دے وچ اللہ تعالیٰ دا شکر اور صبر کرنا چاہیے۔ یہ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام دے قصے دے اندر پوچھن والیاں دے واسطے سوال کرنے والیاں دے واسطے معلومات حاصل کرنے والیاں دے واسطے سبق ہی سبق ہے، عبرت ہی عبرت ہے، نصیحت ہی نصیحت ہے۔ صدقے جاواں مدینے والے والضحیٰ دے چہرے والے واللیل دیاں زلفاں والے حامیم دے کنڈل والے یاسین دے سیرے دیاں لڑیاں والے تاہا دی جبین والے والفجر دی پشانی والے ما زاغ البصر دیاں اکھاں والے علم نشرح دے سینے والے ید اللہ دے ہتھاں والے امر اللہ دے حکم والے نور اللہ دے حسن والے رحمت اللہ دی شفقت والے لا الہ الا اللہ دے وظیفے والے محمد رسول اللہ دے جسم والے۔ آپ دی زندگی دے حالات تو قربان جاواں جنہ دے بارے اللہ تعالیٰ نے قرآن پاک وچ فرمایا ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی بچپن نو ویکھو پھر بھی تواڈے واسطے رہنمائی ہے، میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی جوانی نو ویکھو پھر بھی تواڈے واسطے رہنمائی ہے، میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے بڑھاپے نو ویکھو پھر بھی تواڈے واسطے رہنمائی ہے، میرے نبی علیہ الصلوۃ والسلام دا مکے شریف دیاں گلیاں بازاراں چ چلنا پھرنا ویکھو تواڈے واسطے رہنمائی ہے، تجارت کرنا ویکھو تے پھر بھی تواڈے واسطے رہنمائی ہے، پانی پینا ویکھو پھر بھی تواڈے واسطے رہنمائی ہے، کھانا کھانا ویکھو تو پھر بھی تواڈے واسطے رہنمائی ہے، جسم دے اوتے لباس پہننا سجانا اور امامہ شریف پہننا ویکھو تو پھر بھی تواڈے واسطے رہنمائی ہے، میرے نبی علیہ الصلوۃ والسلام دا غمگین ہونا ویکھو پھر بھی تواڈے واسطے رہنمائی ہے، میرے نبی علیہ الصلوۃ والسلام دا مسکرانا ویکھو پھر بھی تواڈے واسطے رہنمائی ہے، میرے نبی علیہ الصلوۃ والسلام دا رونا آنسو بہانا ویکھو تو پھر بھی تواڈے واسطے رہنمائی ہے، میرے نبی علیہ الصلوۃ والسلام دا غمگین ہونا ویکھو تو پھر بھی تواڈے واسطے رہنمائی ہے، میرے نبی دا خوش ہونا ویکھو پھر بھی تواڈے واسطے رہنمائی ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ایک ایک قدم اٹھانا ایک ایک نظر دیکھنا اور بیٹھنا اٹھنا کھانا پینا چلنا پھرنا سونا جاگنا لباس کردار اخلاق گفتار دستار چال حضور علیہ الصلوۃ والسلام دی زندگی دی ایک ایک حرکت جڑی ہے وہ ساڈے واسطے رہنمائی اور پیشوائی کا سبب ہے، اور اس رہنمائی تو فائدہ اٹھاؤ گے تو دنیا میں بھی کامیابی ہے، قبر میں بھی کامیابی ہے تو حشر میں بھی کامیابی ہے۔ جو حضرت کی الفت پہ قربان ہوگا اسی کے لیے رسامان ہوگا، وہ محشر کے دن کیوں پریشان ہوگا،
خدا کا وہ جنت میں مہمان ہوگا، خدا کا وہ جنت میں مہمان ہوگا۔ جڑا نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دیوانہ ہے، جڑا حضور علیہ الصلوۃ والسلام دا متبع ہے، جڑا نبی پاک علیہ الصلوۃ والسلام دا پیرو اور حضور دا مطیع ہے، نہ انہوں قبر دا غم تے نہ انہوں حشر دا غم ہے۔ اور دنیا وچ بھی بے خوف ہے، قبر وچ بھی بے خوف ہے تے حشر وچ بھی بے خوف ہے۔ تے جنہاں نے حضور علیہ الصلوۃ والسلام دی سیرت تے عمل کیتا، اللہ تعالیٰ کی ذات بابرکات نے فرمایا گھبراؤ نہ، پریشان نہ ہوو، قبر دے اندر حشر دے اندر کسی قسم کا کوئی غم کرن دا، کوئی کسی قسم کی غم کرن کی ضرورت نہیں۔ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام دے غلام نے ولی غوث قطب ابدال نمازی قاضی حاجی سخی نبی پاک علیہ الصلوۃ والسلام دیا اداواں نو ادا کرنے والے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے امتی فرما بردار، نہ دنیا دا غم، نہ قبر دا غم، نہ حشر دا غم۔ کون کہتا ہے کہ دارا سکندر اچھا، کون کہتا ہے کہ دارا سکندر اچھا، ساری دنیا سے محمد کا کلندر اچھا، ساری دنیا سے محمد کا کلندر اچھا۔ یوسف علیہ الصلوۃ والسلام کے قصے وچ اگر پوچھن والے کے واسطے رہنمائی ہے، مطلب یہ کہ جڑے پوچھتے ہیں، جڑے سوال کرتے ہیں، انہوں کے واسطے رہنمائی ہے، جڑے سوال نہیں کرتے انہوں واسطے نہیں، جڑے پوچھتے جستے نہیں انہوں کے واسطے نہیں۔ یوسف علیہ الصلوۃ والسلام کے قصے کے وچ رہنمائی تے عبرت تے سبق کنے واسطے نے؟ جڑے پوچھتے ہیں، جڑے پوچھتے نہیں انہوں کے واسطے نہیں۔ لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام کی سیرت پاک دے وچ جڑے پوچھتے ہیں انہوں واسطے بھی رہنمائی ہے، نہیں پوچھتے انہوں کے واسطے بھی رہنمائی ہے۔ عطائیں تے آپ دے غلاماں دے وچوں ایک حضرت عمر فاروق اعظم حضور دے غلام نے، اور آپ دیاں اصطلاحات جڑیاں نے وہ انگریزوں نے اپنائیاں ہوئی نے۔ بچے پھر آتے یہ جڑے غیر مسلم لوگ نے وہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاماں دے طریقے دے تے عمل کر کے دنیا وچ بادشاہیاں کرتے ہیں، اور یہ حضور علیہ الصلوۃ والسلام دی سیرت پاک اور جناب یوسف علیہ الصلوۃ والسلام دی سیرت پاک وچ ایک فرق ہے۔ یوسف علیہ الصلوۃ والسلام دی سیرت کے بارے جڑے پوچھتے ہیں انہوں واسطے رہنمائی ہے، جڑے نہیں پوچھتے انہوں واسطے نہیں۔ لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت پاک اور آپ دے غلاماں دے طریقے کار دے کولوں اپنے نے بھی فائدہ اٹھایا ہوئے تے بیگانیاں نے بھی فائدہ اٹھایا۔ اور سنو جناب یوسف علیہ الصلوۃ والسلام کی دوسری مثال، اللہ رب العالمین نے قرآن پاک کے اندر ارشاد فرمایا کہ جب یوسف علیہ الصلوۃ والسلام بچپن کے اندر نہیں اپنے والد محترم کی خدمت کے اندر عرض پہ کرتے ہیں، وَإِذْ قَالَ يُوسُفُ لِأَبِيهِ يَا أَبَتِ إِنِّي رَأَيْتُ أَحَدَ عَشَرَ كَوْكَبًا وَالشَّمْسَ وَالْقَمَرَ رَأَيْتُهُمْ لِي سَاجِدِينَ۔
سورت یوسف دے اندر آندا ہے 12 سے 12 سورت یوسف پڑھ کے دیکھو جناب یوسف علیہ السلام نے بچپن دے اندر اپنے باپ جناب یعقوب علیہ السلام دی خدمت دے اندر عرض کی تھی ابا جی مینوں ایک خواب آیا ہے فرمایا پترا کیڑا خواب آیا ہے عرض کی تھی میں اپنے خواب دے وچ ویکھیا وے ایک سورج تے ایک چاند تے 11 ستارے ایک سورج تے ایک چاند تے 11 ستارے مینوں سجدہ پہ کردے نے میں خواب دے وچ ویکھیا وے خواب دے اندر مینوں ایک چند سجدہ پیا کردا ہے ایک سورج سجدہ پیا کردا ہے تے 11 ستارے سجدہ پہ کردے نے رائی تو ہم لی ساجدین مینوں چند بھی سجدہ پیا کردا ہے مینوں سورج بھی سجدہ پیا کردا ہے مینوں 11 ستارے بھی سجدہ پہ کردے نے یہ خواب سی حقیقت نہیں سی خواب سی حقیقت ایدی اے وے کہ تخت مصر دے اوتے خواب پورا ہویا باپ نے بھی سجدہ کیتا ماں نے بھی سجدہ کیتا تے 11 بھراواں نے بھی سجدہ کیتا اے سی حقیقت لیکن خواب وچ آپ نے ویکھیا کہ مینوں چند بھی سجدہ پیا کردا ہے مینوں سورج بھی سجدہ پیا کردا ہے مینوں 11 ستارے بھی سجدہ پہ کردے نے یوسف علیہ السلام نے بچپن وچ خواب ویکھیا میرے نبی علیہ السلام فرماندے نے یوسف علیہ السلام نے بچپن میں خواب ویکھیا مینوں 11 ستارے تے چند تے سورج پیا سجدہ کردا ہے لیکن آپ فرماندے نے میں بھی بچپن میں واں مینوں پتھر سجدہ پہ کردے نے مینوں درخت سجدہ پہ کردے نے میں جدوں چلنا پھرنا وا جناب حلیمہ صاحب رضی اللہ تعالی عنہا دے گھر دے اندر گلیاں بازاراں دے اندر بکریاں چران واسطے جانا وا جنگلاں دے اندر مینوں اوتے پتھر بھی سجدہ کردے نے مینوں اوتے درخت بھی سجدہ کردے نے نال کی کہندے نے پئے الصلاۃ والسلام علیکا یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ سبحان نبی کریم علیہ الصلوۃ والسلام نو بچپن دے اندر پتھراں نے سجدہ کیتا درختاں نے سجدہ کیتا جدوں آپ نے اعلان نبوت فرمایا ہے حدیث پاک وچ آیا ہے میرے نبی علیہ الصلوۃ والسلام تشریف فرما نے صحابہ کرام بھی بیٹھے ہوئے نے حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر ایک اونٹ آیا انہیں آدیاں ساری میرے نبی دے قدماں وچ سجدہ کیتا ہے آکھو سبحان اللہ حضور علیہ الصلوۃ والسلام دے قدماں وچ حضرت حضور علیہ الصلوۃ والسلام دے قدماں وچ اونٹ نے سجدہ کیتا اعلی حضرت امام محمد رضا خان رحمت اللہ تعالی علیہ اس مقام کے اوپر ارشاد فرماندے نے کہ جس کے قدموں میں سجدہ کرے جانور جس کے قدموں میں سجدہ کرے جانور منہ سے بولے شجر دے گواہی حجر وہ ہے محبوب رب مالک بہروبر صاحب رجعت شمس و شمس القمر نائب دست قدرت پہ لاکھوں سلام پتھر سجدہ کر دیں درخت سجدہ کر دیں جانور سجدہ کر دیں بے زبان سجدہ پہ کر دیں مشکات شریف دی حدیث پاک ہے جدوں صحابہ کرام نے ویکھیا اونٹ میرے نبی دے قدماں وچ سجدہ پیا کردا ہے تے صحابہ عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اونٹ تواڈے نال کوئی بہتی محبت نہیں کردا اسی بھی تواڈے نال محبت کرنے ہاں اونٹ تواڈے نال کوئی بہتا پیار نہیں کردا اسی اے دے نالوں ود کے تواڈے نال پیار کرنے ہاں تے جے اے تانوں سجدہ پیا کردا ہے سانوں بھی حکم دو اسی تانوں سجدہ کریے حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا میری شریعت دے وچ اللہ تو سوا کسی نو سجدہ کرنا جائز ہی نہیں
میں اگر سجدہ کرن دا حکم دینا اللہ تو سوا کسی ہور نو سجدہ کرن دا حکم دینا تے بیوی اپنے خامد نو سجدہ کر دی، اینا خامد دا مقام ہے بیوی دے اوتے۔ مگر گل یہ کہ میری شریعت وچ اللہ تو سوا کسی نو سجدہ کرنا جائز ہی نہیں، نہ عبادت دا سجدہ کرنا جائز ہے، نہ تعظیم دا سجدہ کرنا جائز ہے۔ اللہ تو سوا کسی ہور نو عبادت دا سجدہ کرنا کفر ہے تے شرک ہے، تے تعظیم دا سجدہ اللہ تو سوا ہور کسی کو کرنا حرام ہے، تے حرام دا عمل بھی کرنا نہیں کرنا چاہیے تے شرک والا عمل بھی نہیں کرنا چاہیے۔ یہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قدماں وچ درخت، پتھر، جانور سجدہ پہ کر دینا۔ اور آگے سنو، رب العالمین دی ذات بابرکات نے قرآن پاک 12واں سپارہ سورۃ یوسف، اللہ تعالیٰ نے فرمایا والا وَكَذَلِكَ مَكَّنَّا لِيُوسُفَ فِي الْأَرْضِ، اللہ تعالیٰ فرماندا ہے اسی یوسف علیہ الصلوۃ والسلام نو زمین دے وچ بادشاہی عطا فرمائی، حکومت عطا کیتی، وَآتَيْنَاهُ حُكْمًا وَعِلْمًا، اللہ تعالیٰ نے یوسف علیہ الصلوۃ والسلام نو زمین وچ حکومت دیتی، بادشاہی دیتی، حکمرانی دیتی، سلطنت دیتی۔ کہڑے ملک وچ؟ مصر دے اندر۔ مصر وچ یوسف علیہ السلام دی بادشاہی، مصر دے وچ یوسف علیہ السلام دی حکومت، مصر وچ یوسف علیہ السلام دی بادشاہت ہے، اور اے وصف نبی پاک علیہ السلام نو بھی اللہ تعالیٰ نے عطا فرمایا۔ مگر فرق یہ ہے یوسف علیہ السلام نو اللہ تعالیٰ نے ایک ملک دے وچ بادشاہی، حکمرانی، سلطنت عطا فرمائی، میرے تے تیرے آقا کالی کملی والے نو اللہ تعالیٰ نے دونوں جہاناں دی بادشاہی عطا فرمائی۔ رب العالمین نے فرمایا فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى اے میرے پیارے حبیب علیہ السلام، منو تیرا رب ہون دی قسم ہے، اونی دیر تک یہ مومن نہیں ہو سکتے پاویں لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھن، پاویں نمازاں پڑھن، پاویں روزے رکھن، پاویں حج کرن، پاویں زکاتاں دین، پاویں خیراتاں کرن، تے پاویں تسبیحاں پھیرن، پاویں بسترے چکن، پاویں تبلیغاں کرن، پاویں جن مرضی اجتماع کرن، پاویں جو مرضی جن مرضی نیکیاں والے کام کرن، پاویں تہجد پڑھن، پاویں اشراق پڑھن، پاویں مسواکاں کرن، پاویں چاشت پڑھن، پاویں ابا دین پڑھن، جو مرضی کرن، دنیا مرضی بہت آسان سخاوتاں کر لین، اونی دیر تک کامل مومن نہیں ہو سکتے جنی دیر تک تینوں اپنا حاکم تسلیم نہ کر لین۔ تینوں اپنا حاکم منن گے تے مسلمان ہون گے، تینوں اپنا حاکم منن گے تے مومن ہون گے، تے جے تینوں اپنا حاکم نہیں منتے تے اے مسلمان انج سمجھو جس طرح مدینے دے منافق سن، جس طرح دے مسلمان مدینے دے منافق سن نا، اس طرح دے مسلمان اے نے جڑے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اپنا حاکم نہیں منتے، تے حاکم دے واسطے صاحب اختیار ہونا ضروری ہے، حاکم دے واسطے زندہ ہونا ضروری، مردہ حاکم ہو ہی نہیں سکتا، حاکم دے واسطے صاحب اختیار ہونا ضروری ہے، بے اختیار حاکم ہو ہی نہیں سکتا، تے حاکم دے واسطے اس طرح دے اوصاف ہونے ضروری نے۔ لیکن اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام نو حاکم بھی مننے ہاں، صاحب اختیار بھی مننے ہاں تے زندہ بھی مننے ہاں۔ یہ یوسف علیہ الصلوۃ والسلام دی حکومت ایک ملک دے اندر، اے وصف اللہ تعالیٰ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو عطا فرمایا تے کی شان بنیا، کوئی بنیا دو چار ملکاں دا حاکم، کوئی بنیا دو چار ملکاں دا حاکم، کوئی بنیا دو چار ملکاں دا حاکم، میرے
کملی والے دی دو جگ تے شاہی ایتھے بھی تے اوتھے بھی یوسف علیہ السلام دی حکومت زمین دے اوتے بھی آسماناں تے نہیں یوسف علیہ السلام دی حکومت زمین دے اوتے بھی آسماناں دے اوتے نہیں نبی پاک علیہ السلام دی حکومت زمین دے اوتے بھی ہے تے آسماناں دے اوتے بھی ہے مشکاہ شریف دی حدیث پاک اللہ تعالیٰ دے پیارے حبیب علیہ السلام نے فرمایا وزیران فی السماء و وزیران فی الارض میرے دو وزیر زمین دے ہوتے نے دو وزیر آسماناں دے ہوتے نے تے جتھے وزارت ہوندی ہے اوتھے بادشاہی بھی ہوندی ہے جتھے وزیر نہ ہون اوتھے بادشاہی بولو ستے ہو کہ جاگ دے ہو اوتھے بادشاہی نہیں ہوندی یہ کبھی نہیں ہو سکتا کہ وزیر اعظم دی صدر دی حکومت ہوئے پاکستان دے وچ تے وزیر بیٹھے ہون ہندوستان دے وچ کدی نہیں ہو سکتا جتھے بادشاہی ہے اوتھے وزیر نے تے جتھے وزیر نے اوتھے بادشاہی ہے چوہے صوبے وچ 4 وزیر اعلیٰ نے تے چوہے صوبے وچ حکومت ہے یہ نہیں ہو سکتا کہ ایسے بادشاہی ہوئے تے وزیر امریکہ بیٹھا ہوئے ملک دے وچ وزیر ہوندے نے ملک تو باہر سفیر ہوندے نے نبی پاک علیہ السلام دے وزیر جس طرح زمین دے ہوتے نے اس طرح آسماناں دے ہوتے ہیں یہ نہیں کہ ایسے وزیر نے تو اسے سفیر نے ایسے بھی وزیر نے تو اسے بھی وزیر نے ایسے وزیر کہڑے نے جناب ابو بکر صدیق جناب عمر فاروق اسے وزیر کہڑے نے حضرت جبرائیل علیہ السلام تے حضرت میکائیل علیہ السلام حضرت امام حسن رضا خان رحمت اللہ تعالی علیہ حضور دی بارگاہ کے اندر عرض کر دینے اللہ اللہ شاہ کونین جلالت تیری اللہ اللہ شاہ یار بہ جا کر آدھے سار بہ جا کر تھلے کنا چر آدھے سار کھلوتے رہتے کھلو کے میرے ہو رہے کی ہو گیا کی نہیں ہو گیا اللہ اللہ شاہ کونین جلالت تیری اللہ اللہ شاہ کونین جلالت تیری فرش کیا عرش پہ جاری ہے حکومت تیری اللہ تیسری مثال قرآن پاک میں آتا ہے حضرت سیدنا یوسف علیہ السلام جدوں تخت مصر دے بیٹھے نا تخت سلطنت دے بیٹھے ایک مرتبہ پر آ گئے نہ پچھانیا 2 مرتبہ گئے نہ پچھانیا 3 مرتبہ گئے چیچی ظاہر ہوئی تو انہاں آخیا قالو انکا انت یوسف او تو یوسف تے نہیں آپ نے فرمایا قال انا یوسف وہذا اخی ہاں میں یوسف ہاں تے آ میرا بھرا بنیامین ہے پھر کھل دل کے پوچھا حال چال سناؤ ابا جی دا کی حال ہے اگوں نہ آخیا تواڈے غم دے وچ تواڈی جدائی دے وچ تواڈے فراق وچ رو رو کے انہاں دی اکھاں دی بنائی چلی گئی اکھاں دی نظر ختم ہو گئی اکھاں دا نور چلا گیا وے سفید موتیا اتر آیا وے حضرت سیدنا یوسف علیہ السلام نے فرمایا انج کرو اے میری قمیض لے جاؤ قمیض لے جا کے میرے باپ یعقوب علیہ السلام دے چہرے دے اوتے پا دیا جے گئی ہوئی نظر واپس آ جائے گی آخو سبحان اللہ میرے باپ یعقوب علیہ السلام دے چہرے دے اوتے میری قمیض پا دیا جے گئی ہوئی نظر واپس دعا کھائی کھان دی ضرورت نہیں دارو پان دی ضرورت نہیں سرما پان دی لوڑ نہیں
آپریشن کران دی ضرورت نہیں، فرمایا میرے جسم دے نال مس ہوئی قمیض میرے باپ دے چہرے دے اوتے پا دیا دے اکھاں دا نور واپس آ جاوے گا۔ او یہودا 11 بھراواں دے وچوں ایک بھرا یہودا جدوں یوسف علیہ السلام دی قمیض لے کے مصر دے وچوں چلیا تے آ رہا وے کنعان دے اندر، اس قمیض دے نال ہوا لگی تے گئی کنعان دے وچ، تے یعقوب علیہ السلام نے فرمایا او پترو جاؤ ویکھو کتنے میرا یوسف نظر آ جائے۔ پترا نے آخیا ابا جی 40 سال ہو گئے نے، 40 سال ہو گئے نے، ہجے بھی تسی یوسف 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 پہ کرتے ہو، 40 سال گزر گئے نے۔ آپ نے فرمایا اللہ تعالیٰ تیرا مت نامید نہیں ہونا چاہیے، مایوس نہیں ہونا چاہیے، جاؤ اج مینو یوسف دی خوشبو پی آتی ہے۔ سارے آخیا نہیں، سارے نہیں آخیا سبحان اللہ، جاؤ مینو اج یوسف علیہ السلام دی خوشبو آ رہی ہے۔ ہجے باہر نکلیا وے یہودا قمیض لے کے، ہجے باہر نکلیا وے تے او دے نال لگی ہوا، اس قمیض دے نال لگی ہوا تے پہلا پہنچی کنعان دے وچ، اس ہوا دے نال آپ نو یوسف علیہ السلام دی خوشبو آ گئی۔ معلوم ہویا اللہ والیاں نو خوشبوواں آ جاندیاں، اللہ والیاں نو اللہ والیاں دیاں خوشبوواں، بولو بولو سارے بولو، اللہ والیاں نو اللہ والیاں دیاں خوشبوواں آ جاندیاں نے۔ تاں کہ نبی پاک علیہ السلام نے فرمایا نا مینوں یمن والوں جنت دی خوشبو آندی ہے۔ صحابہ عرض کرتے ہیں یا رسول اللہ اوتھے کی ہے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا اوتھے میرا ایک عاشق رہندا جدا نام ہے حضرت اویس کرنی رضی اللہ تعالی۔ جدوں یہودا لے کے آ رہا ہے قمیض، آ کے جدوں حضرت یعقوب علیہ السلام دے چہرے دے اوتے قمیض پائی، کدی قمیض؟ پتر بھی نبی ہے تے باپ بھی نبی ہے، پتر دی قمیض باپ دے چہرے دے اوتے پائی تے اللہ تعالیٰ دی ذات بابرکات نے فرمایا القوہ علی وجہہ فرتد بصیرا۔ جدو باپ دے چہرے دے ہوتے پتر یوسف علیہ السلام دی قمیض پائی، اللہ تبارک و تعالی دے فضل دے نال او گیا ہویا اکھاں دا نور واپس آ گیا۔ میں نتیجہ یہ خود کرنا چاہتا ہوں، اے وصف اللہ تعالیٰ نے اپنے محبوب علیہ السلام نو بھی عطا فرمایا۔ حضرت سیدنا یعقوب علیہ السلام دے چہرے دے اوتے پتر نبی یا یوسف علیہ السلام دی قمیض پائی گئی تے اکھاں دا نور، بولو بولو اکھاں دا نور واپس آ گیا۔ ادھر قمیض دا مقام تے وراء الورائے، بالاں دا مقام تے وراء الورائے، پسینے دا مقام تے وراء الورائے، ہتھاں دا مقام تے وراء الورائے، چہرے دا مقام تے وراء الورائے۔ نبی کریم علیہ السلام نے پیراں دے جوڑیاں دی خاک مبارک اگر کسی یہودی دے، اگر کسی انے یہودی دی آنکھاں میں پی جاندی ہے، انہوں بھی دلے آسمان دے ستارے نظر آ جاندے نے۔ ادھر قمیض پئی چہرے دے اوتے تے اکھاں دا نور واپس آ گیا۔ ایتھے چہرے دا مقام، لباس دا مقام، دستار دا مقام، والاں دا مقام، پسینے دا مقام، ہاتھاں دا مقام وراء الورائے، لیکن سب تو تھلے جڑی چیز ہے آپ دے قدم مبارک دے جوڑیاں دی خاک مبارک اگر نانے یہودی دیاں اکھاں وچ پہنی ہے، اللہ تعالیٰ انہوں بھی اکھاں دا نور عطا فرما دیندا۔ مدینہ دا یہودی انا ہو گیا، بولو مدینہ دا یہودی انا ہو گیا۔ یہ دعا کرو اے اکھاں دا بندہ انا ہو جائے، خیر میرے دل دا انا نہ ہوئے۔ ابو جہل دل دا انا سی نا، ابو لہب دل دا انا سی،
یہ کفارے مکہ دل دے انے سن، یہ دل دے انے سن، دل دے انیاں نوں کچھ نظر نہیں آتا، بھاویں چاندے دو ٹکڑے کر کے وکھا دو پھر بھی آدھے ساڈیاں اکھاں تے جادو کر چھڑیا۔ مدینے دا یہودی بولو انا ہو گیا، بڑے سرمے پائے رام نہ آیا، بڑے دارو پائے رام نہ آیا، بڑیاں دوائیاں کھادیاں رام نہ آیا۔ او یہودی دی ایک بچی ہے جڑی در پردہ مسلمان ہو گئی سی، جڑی وچوں وچ مسلمان ہو گئی سی، کہندی ابا جی اگر تسی اجازت دو مدینے شریف دے وچ ایک حکیم دی دس پئی ہے، تسی اجازت دو تو میں وہ جا کے کوئی دوائی دارو نہ لے کے آواں۔ پتر جا، ہو سکتا ہے وہ نال ہی اللہ تعالیٰ مینوں اکھاں دی منائی دے دے۔ وہ بچی آئی، نبی پاک علیہ الصلوۃ والسلام آرام فرما نے حضور علیہ الصلوۃ والسلام دے جوڑیاں دے نال لگی ہوئی خاک مبارک جھاڑی تے کاغذ وچ پائی تے پڑی بنی تے واپس آئی، ابا جی اے لو میں سرما لے کے آئی ہوں۔ پتر کی کہندا سی حکیم؟ بچی کہندی ابا جی حکیم کہندا سی پہلی سلائی دے نال ہی اللہ دا فضل ہو جاوے گا، پہلی سلائی دے نال ہی اللہ تعالیٰ دا کرم ہو جاوے گا۔ جو یہودی نے سرمے دے نال وہ خاک لائی تے اپنیاں اکھاں وچ پائی، اپنیاں اکھاں وچ پائی، اجے سرمچو باہر نہیں آیا تے دن آسمان دے ستارے نظر آ گئے۔ بولو دن آسمان دے ستارے نظر آ گئے۔ دوجی اکھ وچ پائی تو دوجی اکھ دا نور بھی واپس آ گیا، دھی بھی نظر آن لگ پئی، گھر بھی نظر آن لگ پیا، دیواراں نظر آن لگ پیا، سارا جہان نظر آن لگ پیا۔ میری بچی دس وہ کہڑا حکیم ہے، وہ کہڑا طبیب ہے؟ وہ شکریہ ادا کر کے آئیے، انہوں خوش کر کے آئیے، وہ کوئی خدمت کر کے آئیے، انہوں راضی کر کے آئیے، وہ شکریہ ادا کر کے۔ بچی کہتی ابا جی چھڈو تمہیں اکھاں نال کرو، اکھاں مل گئی۔ میں کہا نہ میں کوئی احسان فراموش نہیں، میں اس حکیم دا شکریہ ادا کرنا چاہنا وا۔ بچی کہتی ابا جی چپ کر جو مینوں پتا ہوے تسی شکریہ نہیں ادا کرنا بلکہ تسی یہ نفرت کا اظہار کرنا ہے۔ اگر پاگل جی نہ ہوئے تے مینوں اکھاں مل گئی نے، میرا دماغ پاگل ہوا میں انہوں پورا کہاں گا، گالا کڈاں گا۔ بچی کہندی ابا جی چھڈو مینوں پتا وے تسی جو کرنا وے۔ آخرکار بچی نے جدو دسیا نا تو پھر کسی کہن والے نے بڑا خوبصورت انداز اپنایا، انہیں آخیا مدینے شہر دے وچ رہن والا، آخو سبحان اللہ، مدینے شہر دے وچ رہن والا، اے مدینے شہر دے وچ رہن والا، خدا دے عرش تے قدیمی شہنشاہ عالی گرانا، اے قدیمی شہنشاہ عالی گرانا، حسین و حسن دا غم خار نانا، زلیخا اس نو جے ویکھ لیندی، زلیخا اس نو جے ویکھ لیندی، نہ او پیچھے حضرت یوسف پیندی۔ انہیں آخیا کڑیے تو تے بیڑا غرق کر کے رکھ چھڈیا، تو تے مینوں منہ وکھا دینا نہیں چھڈیا۔ تو کیا کہنا ہے سانوں منع کردا ہے تے جدوں تینوں مطلب اسی اس وقت اپنی کڑی نوں بھیج رہا سی، چاقو پڑیا، اکھ باہر کڈی، پھر دوجی بار کڈی، دوجی بار کڈدا تے پہلی اپنی تھاں تے جا کے فٹ ہو گئی، تے
تے پھر پہلی نو کرتا تو دوسری اپنی تھان تے جا کے فٹ ہو گئی. وجہ کی ہے نبی پاک نے صلاۃ و سلام دے جوڑیاں دی خاک مبارک لگی ہے. پاوے تو منتا ہے تے پاوے تو نہیں منتا, لیکن میرے نبی دے قدماں دا فیض تینوں بھی پیا ملتا ہے. ہن میں ایک اور مثال پیش کرنا وا. حضرت یوسف علیہ الصلوۃ والسلام والا وصف اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ والسلام نو کنا کو عطا فرمایا. چوتھی مثال ہے یوسف علیہ الصلوۃ والسلام. یوسف علیہ الصلوۃ والسلام زلیخا دے گھر نے مصر دیاں بیبییاں نے تانا دیتا, زلیخا تو اپنے گھر وچ غلام نو رکھیا وے. حضرت زلیخا فرماندیاں نے او بیبیو تانوں غلط فہمی ہو گئی ہے, تانوں ڈاؤٹ ہو گیا, تمہیں شک پی گیا وے, تے شک اپنا کٹ دو, اپنا شبہ کٹ دو, اے تانے نہ دو, میرے نہ دو کہ میں اپنے گھر وچ غلام رکھیا. میں غلام نہیں رکھیا, میں حسن دا امام رکھیا. اے غلام نہیں بلکہ حسن دا, سارے بولو, اے غلام نہیں بلکہ حسن دا امام ہے. انہاں کیا اچھا, ایڈا حسین, ایڈا جمیل, ایڈا خوبصورت, ایڈا سونا, اسی ویکھنا چاہنے ہیں, اسی زیارت کرنا چاہنے ہیں. یوسف علیہ الصلوۃ والسلام دا اسی دیدار کرنا چاہنے ہیں. فرمایا فلانے دن آ جا جے, تہاڈی میں روٹی پکاواں گی, کھانا پکاواں گی, دعوت کراں گی. دسترخوان وچ گئے, کھانا پک گیا, اوتے لگ گیا, کھان لگ پئیاں. کھانا کھان تو بعد حضرت سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام اندر تشریف فرما لے. تے زلیخا نے ویکھیا انہاں کھانا کھا لیا پینا بیبییاں نے. آپ نے فرمایا کہ اے ایک ایک سیب پھڑ لو تے ایک ایک چھری پھڑ لو. کھبے ہاتھ وچ سیب, اے بچے نہ ذرا دھیان رکھو بھائی, اشارے نہ چپ کراؤ انہاں نوں. کھبے ہاتھ وچ سیب تو سجے ہاتھ وچ چھری پھڑ لئی. تے زلیخا نے فرمایا بیبیو جدوں یوسف علیہ السلام باہر آؤ گے نا تو تسی کی کرنا ہے, نالے زیارت کرنی ہے تے نالے تحفے دے طور تے سیب کٹ کے نہ انہاں دی خدمت وچ پیش کرنے نے. تحفے دے طور تے سیب کٹ کے تے انہاں دی خدمت وچ پیش کرنے نے. میں کہا ٹھیک ہے جی, صحیح ہے. زلیخا گئی اندر تے جا کے آکھیا وکالا تخرج علیہن, یوسف علیہ السلام میرا باہر تشریف لے آیا جے. وکالا تخرج علیہن, انہاں دے سامنے ذرا تشریف لے آیا جے. جدو یوسف علیہ الصلوۃ والسلام باہر تشریف لے آئے, آ کے چیئر دے اوتے, کرسی دے اوتے, بلند مقام دے اوتے جلوہ فروز ہوئے تے مصر دیاں بیبییاں نے ویکھنا شروع کیتا. نگاہاں لگ گئیاں یوسف علیہ الصلوۃ والسلام دے چہرے دے اوتے. جدو ویندیاں نے پئیاں اکھاں نال ویندیاں نے پئیاں, ہتھاں دے نال سیب کٹدیاں نے پئیاں, تے زبان دے نال کی کہندیاں نے پئیاں, فلما رأيناه أكبرناه وقطعنا أيديهن وقلنا حاش لله ما هذا بشرا إن هذا إلا ملك كريم. جنہاں نو اللہ دے قرآن نال محبت ہے, ذرا محبت دی زبان نال کہہ دو سبحان اللہ. فلما رأيناه أكبرناه وقطعنا أيديهن, جدو حضرت یوسف علیہ الصلوۃ والسلام دا دیدار مصر دیاں بیبییاں نے کیتا تے آندیاں نے کی پئیاں اکبرناہ, اللہ تعالیٰ دی بڑائی بولدیاں نے پئیاں, اللہ تعالیٰ دی کبریائی بولدیاں نے پئیاں, رب العالمین دی وڈیائی بیان کردیاں نے پئیاں. تے پھر کہندیاں نے کہ پیغیاں اللہ تعالیٰ دی ذات بابرکات بہت وڈی ذات ہے. اکبرناہ, اللہ تعالیٰ دی ذات بڑی وڈی ذات ہے. اگے کی کیتا وقطعنا أيديهن, یوسف علیہ السلام دا چہرہ ویندیاں انہاں نے اپنے ہتھاں نے کٹ لیا. وقطعنا أيديهن, اپنے ہتھاں دیاں انگلاں کٹ لیاں تے آکھیا کی وقلنا حاش للہ ما ھذا بشرا, اللہ کی قسم اے کوئی بشر ہو ہی نہیں سکتا, اے ہے کہ یہ الا ملک کریم, اے بشر نہیں ہے تو کوئی فرشتہ ہی ہو سکتا ہے. بیبی نے کیا اے بشر, بولو بولو اے بشر. نبی نو بیبیاں نے بشر نہیں سی کیا, نبی نو مصر دیاں بیبیاں نے کی کیا, ماں ھذا بشر, بشر نہیں ہو سکتا. جنوں اللہ تعالیٰ دی ذات بابرکات نے
ویک کے حصہ حسین دیتا ہوئے مصر دیا بیبیاں کہن اے بشر ہو ہی نہیں سکتا کہ جنوں اللہ تعالیٰ دی ذات بابرکات نے سارے دا سارا ہی حسن عطا فرما دیتا او دے بارے کبھی کو ساڈے وانگر سی بشر اسی او دا وانگر بشر ایک ایسا عقیدہ وے اے بشر نہیں ایک ہی ہے مالک الکریم ہے تو کوئی عزت والا فرشتہ ہی ہو سکتا ہے انہوں نے کٹے ہاتھ بولو انہوں نے کٹے ہاتھ ویکھ کے بغیر ویکھن تو نہیں یار بچوں نے بٹھا دیا کرو کی کرتے ہوں ویکھ کے کٹے بغیر ویکھن تو نہیں سارے بولو ویکھ کے ہاتھ کٹے بغیر ویکھن تو نہیں کٹے مصر دیا بیبیاں نے یوسف علیہ السلام نو دیکھیا تے حسن تو اینی متاثر ہوئیاں ہاتھ کٹ لے مگر ویکھ کے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو ویکھ کے نہیں بلکہ بغیر ویکھن تو حضور دے نام دے اوتے لوگ جانا قربان پہ کرتے جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا انوار کا عالم کسی بھی زبان خاموش نہ رہے ساری نے زبان ہلنیاں چاہیے نے جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا انوار کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے بن دیکھے ہر کوئی فدا ہے بن کے دیدار کا عالم ہوگا جی دیدار کا عالم ایک فرق انہاں ویکھ کے کٹے ادھر بغیر ویکھن تو سر کٹائے جا رہے ہیں اوتھے انگلیاں کٹیاں جا رہی ہیں ایتھے سر کٹائے جا رہے ہیں اوتھے ویکھ کے کٹیاں جا رہی ہیں ایتھے بغیر ویکھن تو کٹائے جا رہے ہیں اوتھے ایک مرتبہ کٹ گئیاں دوبارہ نہ گڈیاں ایتھے اج بھی کل بھی پرسوں بھی 1400 سال تو لے کے ہن تک تے ہن تو لے کے قیامت تک نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عزت و ناموس دا دفاع کردیا ہویا حضور دے عاشق حضور دے نام کو اپنے سر کٹاندے سن کٹاندے نے تے قیامت تک کٹاندے رہیں گے بلند آواز چوتھا فرق سنو چوتھا فرق یوسف علیہ الصلوۃ والسلام دا حسن ویکھیا تے انگلاں کٹ گئیاں یوسف علیہ السلام دا حسن مصر دیاں بیبیاں ویکھیا تے انگلاں کٹ گئیاں میرے نبی علیہ الصلوۃ والسلام دی انگل نو چلنے ویکھیا تے ٹکڑے ہو گیا مصر دیاں بیبیاں دیاں انگلاں حسن یوسف نو ویکھ کے کٹ گئیاں میرے نبی دی انگل دا اشارہ میرے نبی دی انگل دا دیدار چلنے کیتا چاندے ٹکڑے ہو گئے کیسی عظمت اور کیسی شان ہے اعلیٰ حضرت رحمت اللہ تعالی علیہ اس مقام دیتے حضور دی بارگاہ چرد کر دینے حسن یوسف پہ کٹی مصر میں انگوشت زنا حسن یوسف پہ کٹی مصر میں انگوشت زنا سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب پنجواں فرق مصر دے وچ بیبیاں نے اپنی انگلاں کٹ لئیاں بیبیاں نے بولو کنا نے بیبیاں نے جیڑیاں نازک المزاج ہوندیاں نے ڈرن تے آن تے ایویں ہوا تو ڈر جاندیاں نے ہوا نال بوہا ہل جاوے نا
فکر پی جانا کہ باہر جن تے نہیں آ گیا. مصر دیاں بیبیاں نازک المزاج انہاں اپنی انگلاں کٹ لیاں حسن محمدی نو ویکھ کے عرب دے جنگ جو جری بہادر شہ زور اپنے سر کٹاؤندے نے. اللہ اکبر. 4-5 فرق توجہ دے نال سن کے تے یاد رکھ کے تے انہاں نو دل وچ جگہ دو. حضور علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالی نے سارے نبیاں دے اوصاف عطا فرمائے. جڑے جڑے وصف اللہ تعالی نے پہلے نبیوں نو عطا فرمائے کوئی وصف بدرجے اولا اللہ تعالی نے اپنے محبوب علیہ الصلوۃ والسلام نو عطا فرمائے. اج دے خطبہ جمعہ دے وچ میں تواڈے سامنے میلاد یوسفی اور میلاد محمدی بیان کیتا. میلاد یوسفی بیان کیتا ہے تے میلاد محمدی بیان کیتا ہے. انشاءاللہ تعالی اللہ تعالی دے فضل و کرم دے نال آئندہ جمعے اے مہینہ کی ہے حضرت غوث پاک والا. اے مہینہ میں غوث پاک رحمت اللہ تعالی علیہ والا. تو اگلے جمعے انشاءاللہ تعالی میں پیراں دے پیر روشن ضمیر پیر دستگیر 11ویں شریف والے پیر حضرت قطب ربانی محبوب سبحانی قندیل نورانی مرشد حقانی شہباز لا مکانی حضرت شیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی حضور غوث پاک رحمت اللہ تعالی علیہ دا تذکرہ کرن دی سعادت حاصل کراں گا. اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے. واخر دعوانا الحمدللہ.